بھراوو، اج گل کراں گے اسیں اس چیز دے بارے چ جیہدا ناں ای لیندے جناب بندے دے دل دی دھڑکن تیز ہو جاندی اے۔ ہاں جی، گل کراں گے اج مردانہ کمزوری دی، اک ایسا راز جیہڑے ہر بندے دے سینے چ دفن اے تے کدی کدی بندہ اپنے خاص بیلیاں دے سامنے اس راز نوں ظاہر وی کر دیندا اے۔ اک ایسی چیز جیہڑی ڈاکٹراں دے کلینکاں دے بورڈ تے لکھی اے، لیکن نال ای نال جناب ساڈی سوچ دن رات گردش کر رہی اے۔ اسیں جناب ایہدا علاج دکانداراں کولوں، حکیماں کولوں تے پنڈ دے پرانے بابیاں کولوں لے رہے آں۔ مینوں تے کئی واری انج لگدا اے کہ مردانہ کمزوری ساڈا قومی مسئلہ اے، کیونکہ اونا اسیں کسے مسئلے نوں سیریس نہیں لیندے جنا اسیں مردانہ کمزوری نوں سیریس لینے آں۔ میں تے اکثر اپنے یاراں بیلیاں نوں کہندا کہ کوئی بندہ اگر صرف ایہہ ثابت کر دے نا کہ جناب باجرا مردانہ کمزوری دا علاج اے، تے جناب باجرا لبھے ای نہ۔ تسیں جناب کسے وی بندے دا موبائل پھڑو تے اوہدیاں ریلاں دیکھنا شروع کرو تے ہر تیسری ریل جناب کی ہوندی اے؟ مردانہ کمزوری کا شرطیہ علاج۔ ہیں؟ میں تے کہنا کہ حکیم حضرات صرف مردانہ کمزوری دا علاج کرنا بند کر دین تے اوہناں دا ادھا کاروبار ٹھپ ہو جاوے۔ اوہ بندہ جناب 21 توپاں دی سلامی دا حقدار اے جناب، جیہنوں لانگ لاسٹنگ گولیاں والیاں جیہڑیاں ہوندیاں اوہناں دے ناواں دا نہیں پتہ۔ ٹھیک ہو گیا سر۔ مینوں اج تک ایہہ سمجھ نہیں آئی کہ یار جیہڑے مردانہ کمزوری دا علاج کرن والے حکیم تے ادارے ہیگے نا، ایہناں دیاں کیہڑیاں فیکٹریاں چلن ڈئیاں نیں جناب؟ ایڈی مہنگی اشتہار بازی ایہہ کر کس طرح لیندے نیں؟ تسیں کوئی خالی کندھ ویکھ لو، اوہدے جناب سنہری حروف نال لکھ دیندا اے، مردانہ کمزوری کا شرطیہ علاج۔ ہن تسیں سوشل میڈیا تے کوئی مجرا چلا کے ویکھ لو تے مجرے دے تھلے وی ہوندا اے، مردانہ کمزوری کا شرطیہ علاج، شادی کورس۔ مینوں تے کئی واری لگدا اے کہ ایہہ جان بجھ کے جناب لاشعوری طور تے ساڈے ذہناں چ ایہہ گل واڑن ڈئے نیں۔ اور تسیں وی ویکھیا ہوئے گا کہ جناب کوئی بندہ کوئی گل کرن ڈیا ہوئے تے بڑی چنگی، اہم تے پائیدار وی گل کرن ڈیا ہوئے تے اوہ بندہ ایڈے دھیان نال نہیں سندا۔ جوں ای مردانہ کمزوری دے علاج دی گل کردا اے، بندہ جناب پورا دھیان لا کے سندا اے۔ اتوں علاج وی بڑے بڑے پیارے نیں، ہیں۔ کئی کہن گے جناب پیاز کھاؤ، کئی کہن گے ددھ چ جناب گوند کتیرا پا کے کھاؤ، کئی کہن گے فلانی جڑی بوٹی کھاؤ، ہیں۔ تے بندہ جناب ایہہ تجربے کرن توں بعد پیٹ خراب کرا لیندا اے تے واش روم دے پھیرے لان ڈیا ہوندا اے۔ میں تہانوں اپنی گل سناواں، اسیں کالج چ پڑھدے سی تے کالج دے جناب روڈ دے دوجے پاسے شاید بٹ سپاں والے نے مداری لانی کرنی، تے اوہنے بڑا مجمع اکٹھا کر لینا کرنا تے اسیں وی جناب چل جانا کہ آؤ فیر جا کے سواد لینے آں۔ ہن جناب اوہنے اک بندے نوں بلانا تے اوہدی انگل تے نا انج کر کے کوئی دوائی ملنی اے، تے اس توں بعد اوہنے اپنی شیشیاں کھولنیاں تے شیشیاں کھول کے تے جناب اک مقناطیس لینا تے اوہ ساریاں جیہڑیاں گولیاں اوہ مقناطیس نال انج کر کے جوڑ کے دسنیاں تے جناب وڈے وگیانی وانگوں ثابت کرنا کہ ایہہ نرا فولاد ہیگے نیں، ایہہ فولادی گولیاں کھا کے تہاڈا سامان تے جناب لوہا پاڑ ہو جائے گا۔ فیر تھوڑی دیر بعد اوہنے اس مڑے نوں بلانا تے اوہنے جناب اوہ انگل ساریاں نوں چیک کرانی تے اوہ انگل کنی موٹی ہو گئی ہوندی۔ ایہہ جیہڑے استعارہ موٹے والا دیکھدے رہے نا تے لوکاں نوں سمجھ آ جاندی، فیر لوک دھڑا دھڑ اوہ لوشن تے دوائیاں خریددے رہے نیں۔ تے میں اس دور چ وی اوہ دوائیاں نہیں خریددا رہیا کیونکہ میرے کول پیسے نہیں ہوندے۔ تے ہن پیسے آ گئے نا، تے ہن پتہ اے کہ ایہہ چیزاں صرف اور صرف تہاڈی صحت، تہاڈے وقت تے تہاڈے ذہنی سکون دا اجاڑا ہیگا نا۔ سجنو، آخر تے اک گل اے کہ مردانہ کمزوری دی گل سارے کردے نیں، پر ایہدا علاج صحیح طور تے کوئی نہیں کردا۔ تے اج تسیں ساڈے نال اک وعدہ کرو کہ مردانہ کمزوری جیسا کوئی مسئلہ نہیں ہوندا، ایہدے کسے علاج دے چکر چ نہیں پینا، سکون نال سدھی راہ تے چلو۔ اگر تہانوں ویڈیو چنگی لگی اے تے لائک، شیئر تے کمنٹ مار دیو تے ملدے ہاں اگلی واری کسے ہور گہرے جیہے موضوع نال، جیہنوں اسیں جناب پنجابی دی چاشنی چ لپیٹے دا ہوئے گا۔ ہسدے وسدے رہو۔